کیوں ڈروں اس زمانے سے میں، جب کہ دامن تیرا میرے ہاتھوں میں ہے۔ یا علی کیوں یا علی کیوں ڈروں اس زمانے سے میں، جب کہ دامن تیرا میرے ہاتھوں میں ہے۔ یا علی کیوں ڈروں اس زمانے سے میں، جب کہ دامن تیرا میرے ہاتھوں میں ہے۔ یا علی کیوں ڈروں اس زمانے سے میں، جب کہ دامن تیرا میرے ہاتھوں میں ہے۔ فکر کوئی نہیں غم کا طوفان ہو، ہر بلا کی دوا میرے ہاتھوں میں ہے۔ زندہ باد جوئیہ صاحب۔ حسین زندہ باد۔ ماشاءاللہ۔ حسین زندہ باد۔ ماشاءاللہ۔ معرکہ آیا میرے ہاتھوں میں، لفظ میرے ہاتھوں۔ معرکہ آیا، معرکہ تاں سمجھی نہیں؟ ہاں، انگریزی بولاں جیہڑی مینوں آؤندی نہیں۔ معرکہ۔ وفد۔ ہاں، ہاں۔ دے نال ایویں نے۔ آ کے آہدن، یا رسول اللہ، بلال اذان نہ دے۔ رسول فرمیندے نے، کیوں نہ دے؟ او سرکار دی زبان لکنت ہے، عربی غلط بولے۔ فرمیندن تے کے کریسو؟ توجہ۔ آہدن اج ساڈا بانگا بانگ آکھسی۔ اے لفظ سمجھیا ہے؟ رسول فرمیندن چنگا تاں ہنے، انج نہ کرو۔ ہائے، ہائے، ہائے۔ آہدن نہ سرکار، ساڈا بانگا بانگ۔ رسول فرمیندن جاؤ۔ او ٹرے بانگا بناون۔ توجہ۔ رسول سد مار کے آہدن، بلال۔ بلال آہدے، جی صاحب کمال۔ میرا شہنشاہ فرمیندن، بلال، اے لوگ آہدن، میں نہیں آہدا۔ ہائے ہائے۔ بلال اذان نہ دیوے، زبان لکنت کرے۔ بلال آہدے، مولا، تساں تاں نہیں نہ فرمایا کہ نہ دیوے؟ سرکار فرمیندے، نہیں۔ بلال آہدے، وت کوئی ڈر نہیں، وت کوئی ڈر نہیں۔ اے لفظ آکھ کے بلال کتھے آیا؟ جتھے فریاد دی جا۔ علی او بتول دے دروازے تے متھا رکھیا۔ متھا رکھ کے آہدے، میرا اللہ، واسطہ ای اس گھر والے، میری زبان لکنت والی بنائی تاں تیں، رسول دا بانگا مقرر کیتا تاں او بھی تیں، ہن لج رکھ۔ آہا۔ دعا منگ کے اطمینان نال ہو کے سیں پیا۔ رات جو آئی، معرکہ ستے بڑے خوش کہ اج بانگا ساڈا بانگا۔ تے بلال ستا ہویا بھئی، آکھسی تے پتہ لگسی۔ کیوں جو اس نوں تسلی آئی، میں دعا منگ لئی، میں واسطہ دے۔ سیں سیں کے معرکہ تھکن، ویکھوں رات دھمی اے۔ تاں بانگا بانگا جے ویکھن تاں اوہا رات۔ پھر سیں گئے، وت ستے، وت اٹھے، ویکھیے رات دھمی، ویکھن تاں اوہا رات۔ وت سیں گئے، جلے تیسری وار اٹھے، ڈٹھا نے رات نہیں دھمدی۔ میرے اس لفظ دی قیمت نہیں جیہڑا میں ہن آکھنا۔ سارے بھج کے رسول دے دروازے تے آئے، آ کے آہدن، یا رسول اللہ، ایہہ فرماؤ، قیامت تاں نہیں آ گئی؟ رسول فرمیندے، لوگو، قیامت دا دن طے مقرر نہیں، مگر ایہہ وی پتہ کوئی نہیں جو خاتونِ قیامت دا نوکر اج قیامت برپا کر دے۔ سارے آکھن، سرکار کون؟ رسول فرمیندے، بلال۔ انہاں آکھیا، سرکار تے سورج نوں بلال ڈکیا ہویا؟ رسول فرمیندے، تے ہور تساں ڈکیا؟ علی علی۔ ہور تساں ڈکیا؟ او سرکار جی اگر ایہہ گل اے نا تاں بلال نوں آکھو اذان دیوے۔ رسول فرمیندے، میں کیوں آکھاں؟ تسی ونج آکھو۔ سرکار او حبشی اے، ساڈے نال لڑ پوسی۔ رسول فرمیندے، میرا آکھو۔ او آئے، انہاں بلال دے دروازے تے کھلو کے سد ماریا۔ تے جیہڑا لطافت نال بلال جواب دتا، او میتھوں سنو۔ بڑا لطیف جواب۔ انہاں سد ماریا، بلال۔ بلال اٹھی کے آہدا، کے نے؟ ایہہ لطافت۔ ہکل جے بلال دتی اے نا، اوئے! گل کرو۔ سارے آکھے لڑسی، ایہہ نہیں چھوڑن لگا۔ او جانے بھائی ناراض نہ ہو تے بانگ دے۔ اذان دے۔ بلال آکھے، کیوں؟ میں کیوں دیواں؟ تہاڈا بانگا؟ جانے واہ جی واہ، رات ہی نہیں دھمدی۔ بلال آکھیا، تے اکا نہ دھمے۔ او بلال مرنے آں۔ بلال آکھیا، ہن مرو، جندڑی چھٹے۔ ہائے ہائے، ہن مرو۔ سارے آکھیا، رسول دا فرمان سنو۔ سارے آہدن، رسول فرمائے کہ بانگ دے۔ آہدے، بسم اللہ، اگر میرے مولا دا حکم، میں بانگ دیساں، مگر تہاڈے نال گل کر کے دیساں۔ آہدن، ساڈے نال ہک نہیں، دو کر لے، مگر بانگ دے۔ تو جیہڑی گل کیتی اس میں شعر پڑھ۔ حبشی طیش میں آ کر بولا، بات میری نہ مانے مولا۔ کیوں نہ منے؟ کی ہے میں نے غلامی، ملا ہے اثر، کی ہے میں نے غلامی، ملا میرے ہاتھوں میں اثر۔ اب مؤذن بنا ڈھونڈ تو چھان کر، اب مؤذن بنا ڈھونڈ تو چھان کر، اپنا سورج بنا اور کر تو سحر، اپنا سورج بنا اور کر تو سحر۔ جس کے ہاتھوں میں دی حق نے اپنی رضا، اب اسی کی رضا۔